امام حسین مانگنے والوں میں سے تو ہیں نہیں، بڑے کندے ہوتے ہاتھ رکھ کے سرن لا کے تو منو اے دس تو امام حسین دی تعریف پیا کردا ہے کہ امام حسین دی توہین پیا کردا ہے؟ اٹھاؤ تاریخ بلازری، یہ فضائل امام میں بات ہے۔ این اس وقت جدوں 10ویں دا دن دا سورج سر دے اتے آن لگا تے آپ دی زوجہ نے آکھیا کہ تواڈے پتر دی ہن بس ہوندی پئی ہے، دودھ میریاں چھاتیاں کوئی نہیں رہ گیا، ہن او دا حلق خشک ہوندا جاندا ہے، اگر تھوڑے پانی دا انتظام ہو جاندا تو بچہ ساڑا بچ جانا۔ حضرت امام مسکرائے، نہیں سمجھ نہیں آئی، فرمایا کدھر ہے میرا بیٹا اصغر ہے کتھے؟ تو قریب لے گئے، جھولے دے وچ حضرت اصغر لیٹے ہوئے، آپ بالکل سامنے جا کے اصغر نو مخاطب فرما دیں۔ امام نو کوئی پوچھے 6 مہینے دا پتر ہے، بولدا کہ دنال پہ اور تاریخ دے وچ قرآن پاک دی تاریخ دے وچ بخاری شریف دے اندر ایسے واقعات موجود ہیں جتھے چھوٹے چھوٹے بچے بولے ہیں۔ اے تو پھر علی دا پوتر ہے۔ حضرت امام حسین نے آکھیا پتر تاریخ ہے وے تیرے خاندان دی، بلکہ کنتم خیر امت، آیت ہے نا جی 4 پارے دے اندر، کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر۔ اس دے تحت قاضی ثناء اللہ پانی پتی نے لکھا ہے علی اس دنیا دے اتے آن تو پہلے سابقہ امتانو بھی ضرورت پہندی رہی، او علی نو پکار دے رہے تے روح علی انہاں دی مدد کر دے رہے۔ اب حضور کوشش کیجئے گا، میرے پاس 2 منٹ ہیں تاکہ میں اپنی بات کو مکمل کروں۔ آپ نے آواز دی ان کیا پتر آج تک ایسا منگیا کوئی نہیں، نہ مکے چ رہ کے، نہ مدینے چ رہ کے، نہ میرے باپ نے منگیا ہے، نہ میرے نانا نے منگیا ہے، نہ میری ماں نے منگیا ہے، اسی منگن والے نہیں، اسی دین والے ہیں۔ ہن آ جو پیا وقت تے تینوں لگی ہے پیاس، آنکھیں تاج تیری خاطر اپنے خاندان دی ریت نو ترونا چاہا۔ اج پانی دوتے قبضہ تا پلیدان دا ہے، خبیصان دا ہے، دشمنان دا ہے، آنکھیں تے تیری خاطر منگا، میں ڈنکے کی چوٹ پر کہتا ہوں اٹھاؤ تاریخ بلازری۔ حضرت علی اصغر نے ہمیں سر ہلائے تے نظر اتے ٹکی ہوئی ہے تے مسکران دے پہن حضرت علی اصغر، حضرت امام حسین نے جو اتے ویکھیا نا تے کوثر دے جام بھر کے مولا علی بھی کھلوتے تے میرا نبی بھی کھلوتے۔